ولیاں دا سلطان علی، ولیاں دا سلطان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی، ہاں ولیاں دا سلطان علی، ولیاں دا سلطان علی ہے، عاشقاں دی جند جان علی ہے۔ تھوڑا چہرہ پڑھنا ہے کہ تسی کنے ذوق وچ بیٹھے ہوئے شعر وچ۔ سانو اپنا نوکر رکھے اے بھی تیرا احسان علی، اے بھی تیرا احسان علی، سانو اپنا۔ جب میں نوکر کہوں گا تو نوکر ہاتھ اٹھائیں گے جو علی کے نوکر بیٹھے ہیں۔ سانو اپنا نوکر رکھے اے بھی تیرا احسان علی، اے بھی تیرا احسان علی، اے بھی تیرا احسان علی ہے۔ کون کون چاہتا ہے کہ کاش علی میرے گھر مہمان بن کے آ جائیں؟ تو میرا شعر ہے، جو چاہتا ہے پھر اس کا طریقہ سیکھ لے کہ کیسے علی آ سکتے ہیں۔ جس کر ذکر بطول دا ہووے اس کر دا مہمان علی، ہاں اس گھر دا مہمان علی، عاشقاں دی جند جان علی، ولیاں دا سلطان علی۔ اور قبلہ شاہ صاحب کے قدمین پہ ہاتھ رکھتے ہوئے انہی کی نظر ایک شعر کرنا چاہتا ہوں، اور اہل علم کا مجمع ہے، میں وضاحت میں نہیں جاؤں گا، خود ہی سمجھ جائیں گے۔ نبی تبوک تے کہہ کے ٹریا، میں دوبارہ پڑھتا ہوں۔ نبی تبوک تے کہہ کے ٹریا، امت دا نگران علی، امت دا نبی تبوک تے کہہ کے ٹریا، امت دا نگران علی، عاشقاں دی جند جان علی، کی پوچھنا ایمان دے بارے، کی پوچھنا ایمان دے بارے، کل دا کل ایمان علی، کل دا کل ایمان علی، اپنے نبی دی ذات تو حاکم صدقے تے قربان علی ہے۔